محمد وعترته بعدد کل معلوم لک۔ یا باری تعالیٰ اج اسی جو نماز جمعہ ادا کی تھی، میرے مولا کریم جو درود و سلام پڑھیا، میرے مولا کریم نے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ جو درود شریف پڑھیا اس دا ثواب سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر توفتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا باری تعالیٰ حاضرین جتنے بھی میرے دوست احباب پیر بھائی تشریف لے کے آئے، سب دا میرے مولا کریم سب دیاں تمام پریشانیاں دور فرما۔ صدقہ شہدائے کربلا دا، صدقہ پینتن پاک دا، صدقہ حضور غوث پاک دا، تمام میرے پیاریاں پیر بھائیاں اور تمام حاضرین دیاں تمام مشکلات پریشانیاں سختیاں مصیبتاں دور فرما۔ سب تے اپنا فضل فرما، سب تے اپنا کرم فرما۔ جو بے اولاد ہیں انہاں نیک صالح اولاد نرینہ عطا فرما۔ جو کسے بھی مشکل دے اندر ہیں، کسے بھی غم دے اندر ہیں، انہاں دیاں مشکلاں پریشانیاں دکھ تکلیفاں دور فرما۔ سب دے غم دور فرما، سب دے دکھ دور فرما، سب تے اپنا فضل فرما، کرم فرما، نظر کرم فرما۔ گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ۔ کسوری راہ حضوری کن، دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن، شفاعت یا رسول اللہ۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ۔